مبارکاں آمدہ لکھا ہوئے تنو مبارکاں تیرے گھر نبی ادا امام آ گیا آمدہ لکھا ہوئے تنو مبارکاں آمدہ لکھا ہوئے تنو مبارکاں تیرے گھر نبی ادا امام آ گیا دنیا ساری عظلتوں ہے جیج منتظر دنیا ساری عظلتوں ہے جیج منتظر رب دے گھر کے جا کرے پیغام آ گیا آمنا لکھا ہوئے تینوں مبارکاں آمنا پروے کیے فتح ویلے دا تیمے فتح ویلے دا تیمے سوال دی مارے میں کیا دیتیاں صبح سویرے گھر وچ میرے صبح سویرے گھر وچ میرے رب دی رحمت لائے ڈیرے رب دی رحمت لائے ڈیرے شان والا آئے تھے اجالے ہو گئے شان والا آئے تھے اجالے ہو گئے نظر میں مرد سارا شام آ گیا آمنا لکھا ہوئے تینوں مبارکاں آمنا لکھا ہوئے تینوں اور جگتے بہارا آیا آقا تیرے آن دے جگتے بہارا آیا آقا تیرے جگتے بہارا آیا آقا تیرے آن دے پورا مشغول ہو یا جھولا جھولان دے پورا مشغول ہو یا جھولا جھولان دے دنیا دا اے ذرہ ذرہ جگمگا اٹھا دنیا دا اے ذرہ ذرہ جگمگا اٹھا دھرتی تے جو خیر الانام آ گیا آمنا لکھا ہوئے تینوں مبارکاں آمنا لکھا ہوئے تینوں مبارکاں تیرے گھر نبی ادا امام آ گیا آمنا لکھا ہوئے تینوں نبی دے عاشق کو نبی دے عاشق کا تذکر کرنا چاہتا بھاوے سب دی زہر ستایا بھاوے سب دی زہر ستایا اپنا نہیں اے پیر ہلایا اپنا نہیں اے پیر ہلایا لواب میرے آقا دا لگا جو گیڑی تے لواب میرے آقا دا لگا جو گیڑی تے لواب میرے آقا دا لگا جو گیڑی تے صدیق نوح درد تو آرام آ گیا آمنا لکھا ہوئے تینوں مبارکاں آمنا لکھا ہوئے تینوں مبارکاں تیرے گھر نبی ادا امام آ گیا آمنا لکھا منگیا عمر نو آپ حضورے منگیا عمر نو منگیا عمر نو آپ حضورے ہو گئے سارے صدمے دورے ہو گئے سارے صدمے دورے کعبے وچ نماز سارے کھل کے اج پڑھو کعبے وچ نماز سارے کھل کے اج پڑھو کعبے وچ نماز سارے کھل کے اج پڑھو بڑھ کے آقا دا غلام آ گیا آمنا لکھا ہوئے تینوں مبارکاں آمنا لکھا اور گل پئی مکدی امین قرآن دے گل پئی مکدی امین قرآن دے گل پئی مکدی امین قرآن دے سکہ میرے آقا دا سارے جہاں دے سکہ میرے آقا دا سارے جہاں دے سکہ میرے